ہائے ہائے امام راضی دوجا واقعہ دسائی ونا فرمیندن میں دریا دے کنارے تے کھڑا اے بڑا اچھا آدمی بڑی تحقیق کرے لے ادے میں دروازے تے کھڑا دریا دے کنارے تے کھڑا دیکھدا دریا دے وچ ایک بہت بڑی میری طرف بہت بڑی مینڈک ہی وی تیر دی پئیے جلدی نال میں نکالا دیکھدا کھڑا کنارے تے آئیے تپ مرے دی اتھاں چھتے دے قریب گئیے ہوندے وچوں میں دیکھدا تے ایک شے ہے جڑے اُتے چاہ کے واپس آندا پے مینڈک میں قریب تھیا ڈٹھے وی کڑ تے پچھو وڈا سارا بلھا کے ولات رکھ دتے دریا وچ ولات تیر دی پیے پیچھے تے میں کشتی والے ملاک کو آکھے جتنے پیسے کھن جلدی کر ہی مینڈک دے نال نال چل میں دیکھنا چاہواں اے جو آئیے خالی وچھو کو چاہ کے ولا وچھو تے پئی ویندی ہے کوئی راز ضرور ہے توجہ اپنے رب کی پہچان تک کرو نا خدا دے بندو کشتی تے میں بھی سوار ہاں اور کشتی والے نے بڑی تیزی نال چلے نال پہ چلتے ہیں مینڈک بھی کنارے پر لیتے تے میں بھی تے کشتی بھی کشتی تو دھڑک دیتے می لہ گیا مینڈک بھی دوڑدا پہ ٹپ مریندا پہ چلدا پہ او اتنا درخت اتنا دور ون کے جتھے می ایک درخت تے چھوٹا جیا ہوندے پہلو دے وچ جوان ستا پہ دیکھدا تے ہوندے سینے دے اوتے مشکی نہ گے جڑا اتنی چھجلی کٹھی تے جب کٹ کے تے انتظار بیٹا کریندے ایٹو جوان سچے دے عالم وچ اے حرکت چاوے تے ناگ انتظار کیتی بیٹھے میں دیکھدا دور کھڑ کے وڑ کے ہوں مینڈک نے بچھو کو ہوں دے قریب کر کے چھوڑے بچھو جلدی نال چڑھ کے ہوں دے سر تے چار ڈنگ مارن وڈا سانپ بھی ہوش تھی کہ ہیٹ وڈا تڑپ دے اور بچھو بھی گم تھی گئے جتھے می تے مینڈک بھی گم تھی گئے بندہ اٹھی کیا دا کرے الحمدللہ